اویس بھائی، آپ کے چاہنے والوں میں ظاہر ہے لڑکیاں بھی ہوں گی۔ جی، جی، جی۔ کوئی ایسی لڑکی جو آپ پہ مر گئی ہو؟ کافی سال پہلاں دی گل اے جی، اک لڑکی نے اظہار کیتا سی کہ میں تیرے واسطے مر جاں گی، میں تیرے واسطے جان دے دیاں۔ جب باہر نکلتے ہیں، عوام کس طرح ملتی ہے؟ جی۔ اچھا، اویس بھائی، جی۔ شادی آپ کی ماشاءاللہ ہو چکی ہے۔ الحمدللہ۔ کبھی مار بھری ہو؟ کیہدے کولوں؟ ایس سوال دے اتے کیمرہ بند کر دے۔ ویڈیو وائرل ہوئی ہیں آپ کی ریسنٹلی، جی، چار پانچ ویڈیو وائرل، ٹک ٹاک وائرل، بہت زیادہ وائرل ہیں۔ سر، ذرا ہماری عوام کی جناب، آپ کو جو لائیو آپ سنا دیں ان کو۔ ناظرین، میں آج آپ کو ملوا رہا ہوں اقبال کا، وہ شاہین جس نے یوٹیوب پر، ٹک ٹاک پر، انسٹا پر، پورے سوشل میڈیا پر اپنی دھوم مچائی ہوئی ہے، اویس گھمن سیالکوٹی۔ ان سے جانتے ہیں آج ان کی لائف کے بارے میں اور ان سے بات کریں گے کہ کس طرح مشہور ہوئے اور وہ عوام کو کیا میسج دیتے ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر، کیسے ہیں آپ؟ ٹھیک ٹھاک ہیں؟ الحمدللہ، الحمدللہ۔ اویس گھمن سیالکوٹی، یہ کیوں؟ دراصل میرا دل ایہہ سی کہ جتھے میرا ناں روشن ہووے، اوتھے میرے شہر سیالکوٹ دا وی ناں روشن ہووے۔ ٹھیک ہے۔ اور الحمدللہ۔ سر، ماشاءاللہ جناب، ٹک ٹاک پر، یوٹیوب پر، ہر طرف آپ کا ہی نام ہے، ایسا کیوں؟ دراصل ایہہ وے کہ جدوں بندہ مسلسل لگا رہندا اے، کسے نوں ہٹ نہیں کردا، کسے نوں ذلیل نہیں کردا، اپنا کنٹینٹ لے کے اوریجنل تے بندہ ورک کردا اے تے فیر اللہ پاک دی ذات اوہدی محنت نوں ضائع نہیں کردا۔ سر، کب سٹارٹ کیا آپ نے؟ 2017 دے وچ۔ کیسے سوچا آپ نے کہ آپ ایک یوٹیوبر بنیں گے، ٹک ٹاکر بنیں گے؟ مینوں کوئی یوٹیوبر آکھے تے میں گالی سمجھنا۔ اچھا۔ اور مینوں کوئی ٹک ٹاکر بولے تے میں اپنی توہین سمجھنا۔ ٹھیک ہے۔ لیکن پلیٹ فارم یوٹیوب، فیس بک، ٹک ٹاک دے اتے ہی لوک دیکھدے نیں تے میں ایز اے یوٹیوبر اپنے آپ نوں نہیں شو کراندا کہ میں یوٹیوبر ہاں یا میں ٹک ٹاکر ہاں۔ سو جو پلیٹ فارم ہی ایہہ نیں، ایہناں دے اتے ویڈیو ویکھیاں جاندیاں نیں تے فیر بندہ کہہ وی کجھ نہیں سکدا۔ ہاں۔ سر، آپ کی کون سی ایسی تھی ویڈیو جو آپ کی وائرل ہوئی ہے، وہ کون سی ویڈیو تھی آپ کی؟ سب توں پہلاں 2017 دے وچ میں ذاتاں پاتاں دے اتے اک نظم جی خود لکھی اور خود ہی بولی اور پہلی ویڈیو ہی میری وائرل ہو گئی۔ ٹھیک ہے۔ جی۔ ذاتاں پاتاں اتے، سر، وہ ہے کیا تھا؟ اوہ مہر صاحب، تسی وی ہن مہر علی صاحب وچ آ جانا۔ اوہ مہراں دے اتوں، سٹارٹ ہی میں مہراں توں کیتی سی۔ تے جنے ویکھن والے نیں، میں سب کولوں معذرت وی کیتی سی ایس چیز دی کہ اگر تہاڈا دل دکھیا ہووے، کیونکہ سارے اک جیہے نہیں نا ہوندے۔ اوہدے وچ سیداں دی میں تعریف بڑی کیتی سی، اک دو ہور ذات مطلب جنہاں نوں میں ایس طرح تعریف کر چھڑی، باقی دوجے ہے ساری ریئلٹی سی، حقیقت سی، غلط نہیں سی ہے۔ لیکن اوہ سچی گل جیہڑی اوہ ذرا کوڑی ہوندی اے تے اوہ ہے جیہڑی پبلک نوں چیز اچھی نہیں لگدی۔ سر، ٹک ٹاک پر کتنے فالوور ہیں آپ کے؟ میرے الحمدللہ 1.3 ملین۔ یوٹیوب کتنے ہیں؟ 2.5 لاکھ میرا سبسکرائبر ہے۔ سر، مجھے بتائیے گا کہ جب آپ کو فیم ملی، جی۔ تب کیا آپ پہ فیلنگ آئی، کیا دیکھا آپ نے؟ میں تے ایہہ سوچیا وی نہیں سی کہ اللہ پاک دی ذات مینوں اینا ناں دے دے گا، اینی شہرت اور اینی فیم مل جائے گی۔ لیکن یعنی ایس طرح کہہ لو کہ اللہ پاک دی ذات نے میرے واسطے اپنے غیب دے خزانیاں چوں ایہہ دروازہ کھولیا جی۔ جی۔ سر، ریسنٹلی آپ کی ویڈیو وائرل ہوئی ہے۔ جی۔ ذرا وہ بتائیں ذرا عوام کو۔ ایہہ لگا ای سٹیٹس ساڈا ہسدیاں دا، اوہ پئی موت منافقاں نوں۔ سر، ایک اور چیز پوچھوں گا میں آپ سے، جی، کہ ہر بات کے بعد، ہر شعر کے بعد، جی، جی۔ آپ مسکراتے ہیں۔ دراصل یہ آپ کی مسکراہٹ کا راز کیا ہے؟ راز ایہہ ساڈا ہاسا جیہڑا ساڈے اللہ دی دین ہے جی۔ دراصل بڑا ہاسا کھوہن دی جیاں کوشش کیتی۔ زندگی دے اتار چڑھاؤ، نشیب و فراز زندگی دا حصہ نیں جی۔ تو بڑا سارا لوکاں نے کوشش کیتی کہ ایہنوں روایا جائے۔ تے اوہ میں ایہہ آہنا کہ دنیا دے اتے دکھ بے بہا نیں، پریشانیاں بے بہا نیں، ٹینشناں بے بہا نیں، تے اوہ میں ہسدا ایس واسطے ہاں کہ ہاسے ونڈاں، ٹھیک ہے۔ خوشیاں ونڈاں۔ صحیح۔ سو مٹھی جی، جیہڑی تہاڈی سمائل اے، تہاڈی مسکراہٹ اے، کسے پریشان دے چہرے دے اتے اوہ مسکراہٹ لیا سکدی اے۔ تے میرے خیال دے مطابق ایہہ وی بڑی وڈی عبادت اے، کسے نوں ہسا دینا، ٹھیک ہے۔ کسے پریشان نوں خوش کر دینا، میرے نزدیک ایہہ بڑی وڈی عبادت اے جی۔ آپ کی جو ویڈیو وائرل ہوئی تھی، جی۔ یہ آپ نے کس کو لگائی؟ میں اگے وی گل کیتی اے، میں لائی کسے نوں نہیں، لیکن کئیاں نوں لگ گئی۔ لوکاں نوں ایہہ پتہ ہوندا کہ اویس گھمن سیالکوٹی کسے نوں گل لاندا اے۔ تہاڈے اس چینل دی وساطت دے نال میں دسنا چاہنا کہ میں کسے نوں وی گل لاندا نہیں۔ کانے نوں کانوں رڑک جاندی اے، جدوں میں گل کرنا تے اوہ کوئی بندے اپنے اتے لے جاندے نیں کہ ایہہ گل توں سانوں لائی اے، توں سانوں لائی اے۔ اوہ ویکھو نا، اک لعنت تے اک گل بڑیاں سیانیاں نیں۔ لعنت نوں دسنا نہیں پیندا کہ فلانے نوں جائیں، فلانے تے لعنت پوے۔ اوہ لعنت اپنا لعنتی جیہڑا نا خود تلاش کر لیندی اے۔ سو اسے طرح جیہڑی گل اے، گلاں دے پیر ہوندے نیں، جیویں کندھاں دے کن ہوندے نیں، انج گلاں دے پیر ہوندے نیں۔ گل وی اپنے ٹکانے تے پہنچ جاندی اے۔ گل آہندی اے، توں منہ کڈھ، میں تینوں پنڈوں کڈھنی۔ سو ایہہ ہی گلاں نیں جی میرے کول۔ سر، ابھی تک یوٹیوب سے کتنا کما لیا آپ نے؟ اکاؤنٹ میرے خیال چ بینک دے وچ ریکارڈ ہوئے گا، لیکن میرے نالج دے وچ نہیں کہ میں کنے کو کما لئے ہونے۔ الحمدللہ ثم الحمدللہ، میں جنا اللہ دا شکر ادا کراں، اونا ہی تھوڑا اے۔ جب باہر نکلتے ہیں، عوام کس طرح ملتی ہے؟ عوام مینوں میری سادگی نوں مدنظر رکھدیاں ہویاں مینوں میرے حساب دے نال ہی ملدے نیں۔ جیہڑے یعنی کہ جی بڑے شوخے باشے ہوچھے جی نیں، اوہ مینوں پسند نہیں کردے، کیونکہ سادہ مزاج ہاں میں تے سادگی دے وچ ہی رہنا۔ اوہ جیہڑے سادہ لوک نیں، اوہ مینوں بڑا پسند کردے نیں۔ مینوں سٹ لگ گئی، پچھے جیہے نا ایکسیڈنٹ ہویا تے ٹویوٹا بھر کے گوجرانوالیوں جیاں دا، مائیاں تے بابیاں دا میرا پتہ لین واسطے آئے۔ سو ایہہ وے کہ مینوں میرے طرح ہی لوک ملدے نیں، جس طرح کہ میں سادگی چ رہنا جی۔ سر، کتنی مشکلات کا سامنا کرنا پڑا آپ کو جب یہ باتیں کرتے ہیں آپ، ٹک ٹاک بناتے ہیں کسی کے بارے میں، ایسی باتیں کرتے ہیں، کیسی کیسی باتیں سامنے آتی ہیں؟ دراصل جیہڑے ویکھن والے نیں، اوہناں نوں پچھلی ہسٹری the نہیں پتہ ہوندا۔ اوہ چبارے دی اٹ نوں ویہندے نیں، نینہہ دی اٹ نوں نہیں ویہندے۔ اور ایہہ نہیں ویہندے کہ ایہہ چبارا بندیاں بندیاں کنیاں قربانیاں دینیاں پئیاں نیں۔ جیہڑے ویکھن والے نیں، اوہ ایہہ ہی ویہندے نیں کہ ایس ٹائم بڑے فیمس نیں، ایس ٹائم بڑے مشہور نیں، لیکن اوہناں نوں ساری ہسٹری the, story the نہیں پتہ ہوندا۔ اگر اوہ جان لین تے فیر اوہ وی ایس طرح کم کرن دل لا کے، جیویں میں کیتا اے۔ میں اک شعر کدی کدی بولیا کرنا کہ ہزاروں سال نرگس روتی رہی اپنی بے نوری پہ، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدۂ ور پیدا۔ ہاں جی۔ سر، ایک آپ کا بہت مشہور شعر ہے، آپ بہت بولتے ہیں۔ جی، جی۔ دکھی سا۔ جی، جی۔ آج جناب ہو جائے ہماری آواز۔ اوہ شعر جی میں آخر دے اتے بولنا ہوندا واں، جدوں مطلب محفل دا یا پروگرام دا اختتام ہوندا اے، تے اوہ شعر میں اودوں بولنا کہ مک جانا اے میلہ زندگی دا، ایہہ کد تک لگیاں رہنا اے۔ فجر توں چڑھیا سورج وی شام نوں آخر لہنا اے۔ تے پہلے پہر توں صرف دوپہراں تک سجناں دا اٹھنا بہنا اے۔ اگلے دن تاں بیلیاں نوں اساں یاد وی کوئی نہیں رہنا۔ اوہ اے شعر، ایہہ اکثر محفل دے اختتام تے میں بولیا کرنا جی۔ اویس بھائی، آپ کے چاہنے والوں میں ظاہر ہے لڑکیاں بھی ہوں گی۔ جی، جی، جی۔ کوئی ایسی لڑکی جو آپ پہ مر گئی ہو؟ نہیں۔ جو کہتی ہو کہ میں مر جاؤں گی، ڈوب جاؤں گی، مجھے مل جاؤ۔ جی، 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 ایہہ نا دراصل کافی سال پہلاں دی گل اے جی، اک لڑکی نے کیتا سی، اظہار کیتا سی کہ میں تیرے واسطے مر جاں گی، میں تیرے واسطے جان دے دیاں گی، میں جیہڑا نا تیرے بغیر نہیں بچ سکدی۔ سو فیس بک دے اتے ہی اوہنے رابطہ کیتا، اوہدے کول واٹس ایپ دے اتے نہیں سی، نمبر نہیں سی اے۔ تے اوہ میسنجر دے وچ آ کے نا تے بار بار ایہی اظہار کرے کہ میں تیرے بغیر مر جاں گی، میں تیرے بغیر رڑھ جاں گی، میں نہیں رہنا، میں یہ وہ۔ تے اوہ میں کہیا، واقعی توں میرے نال اینا پیار کرنی ایں؟ اوہ کہن لگی، میں اس توں زیادہ پیار کرنی آں کہ جنی تیری سوچ وی نہیں اے۔ تے میں کہیا، جے اینا پیار اے نا تے فیر مینوں اپنی اس فیس بک I D the password دے دے۔ تے اوہ تقریباً اک ادھا گھنٹہ گزریا سی تے اوہ میں چیک کیتا تے بلاک ہو گیا۔ جی، جی۔ اچھا، اویس بھائی، جی۔ شادی آپ کی ماشاءاللہ ہو چکی ہے۔ الحمدللہ۔ کبھی مار بھری ہو؟ کیہدے کولوں؟ کس طرح دیاں گلاں کرن لگ؟ سمجھ تو گئے ہووگے تسی۔ نہیں، دراصل جیہڑا جیون ساتھی اے، میں اللہ دا ہزار واری، کروڑ واری شکر ادا کرنا کہ ماشاءاللہ مینوں اللہ نے اک پڑھی لکھی بیوی دتی اور اسی دوویں اک دوجے نوں سمجھنے آں۔ اور اج تک تقریباً 1.75 سال ہو چکے نیں شادی ہویاں، اک دن وی، اک لمحہ وی ایسا نہیں آیا کہ مطلب اک دوجے دے نال اسی مذاق نال وی ناراض ہوئے ہوئیے۔ واہ جی۔ جی، جی۔ مار تے بڑی دور دی گل اے جی۔ شادی نہیں کرنے کا کوئی ارادہ ہوگا؟ ویکھو، ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، طلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ دیکھیں، کجھ گلاں ایسیاں نیں کہ کجھ بالاں نوں مس کرنا پیندا۔ سو تہاڈی ایس بال نوں اسی مس کیتا جی، جی۔ اچھا اویس بھائی، مجھے بتائیں، ماشاءاللہ ٹک ٹاک پر، یوٹیوب پر، جی، بہت فیمس ہیں آپ۔ الحمدللہ۔ اور بہت زیادہ آپ لوگوں کو موٹیویٹ کرتے ہیں۔ جی، جی۔ سر، ایسا کیسے سیکھا آپ نے؟ دراصل حالات نے، زندگی نے بڑا کجھ سکھایا جی۔ ایہہ جیہڑے سبق نیں، میں ڈائجسٹ، ناول یا رسالے پڑھ کے یا فلماں ویکھ کے تے میں سنیاں سنائیاں گلاں اگانہہ نہیں کردا یا رٹیاں رٹائیاں نہیں کردا۔ زندگی دے وچ کجھ ایسے لمحات آئے، ایسے موڑ آئے کہ جنے اوہ سبق سن، اوہناں نوں میں اپنے حساب دے نال گل سناندا جانا تے اوہ جیہڑے سنن والے نیں، اوہناں دے دل دے وچ گل اتردی جاندی اے۔ میں اگے وی اک واری گل کیتی سی کہ جدوں گل ایہہ خلق توں اتاں اتاں کیتی جائے، رٹیاں رٹائیاں طوطا مینا وانگوں گلاں جیہڑیاں نیں رٹ کے تے اگانہہ سنائیاں جان، اوہ سنن والیاں دے دل دے اتے، علی بھائی، اثر نہیں کردیاں۔ جے اگلیاں دے دل دے اتے چاہندے ہو گل اثر کرے، تے فیر بہتر ایہہ وے کہ تسی دلوں گل کرو۔ جیہڑی گل دلوں نکلدی اے، اوہ اگلے دے دل اتے اثر کردی اے۔ جیہڑی گل صرف زبانوں نکلدی اے، اوہ اگلیاں دے کناں تک صرف رہندی، اوہناں دے دل دے وچ اتردی نہیں۔ جی۔ سر، مجھے بتائیے گا آپ کہ ماشاءاللہ بہت ساری عوام آپ کو دیکھ رہی ہے، آپ کو عوام چاہتی بھی ہے۔ الحمدللہ۔ سر، کیا میسج دیں گے لاسٹ پر عوام کو؟ میں کہنا چاہنا واں، عوام نوں، جنے ویکھن والے نیں، سنن والے نیں، علی بھائی، تہاڈا سب توں پہلاں تے میں شکریہ اس چیز دا کرنا کہ تساں اپنا قیمتی ٹائم کڈھیا، تشریف لے کے آئے۔ اس چینل دی وساطت نال اور اپنے اس ریکارڈ پروگرام دی وساطت نال سب نوں میں سانجھا پیغام دینا کہ مخلص ہو کے چلو اور معتدل ہو کے چلو۔ مخلص ہو کے چلو اور معتدل ہو کے چلو، کیوں کہ جو یقین کی راہ پر چل پڑے، انہیں منزلوں نے پناہ دی۔ واہ۔ جنہیں وسوسوں نے ڈرا دیا، وہ قدم قدم پر بہک گئے۔ جدوں بندے دا یقین پختہ ہووے، معتدل ہو کے مسلسل چلدا رہے، بھاویں مٹھا مٹھا چلدا رہے، اوہ کتے نہ کتے پہنچ ہی جاندا ہے۔ بالکل۔ تے جے وڈیاں وڈیاں پلانگھاں پٹیے، کسے دی نقل ماردے رہیے نا، تے اوہ میرے کول لفظ ایسے نیں کہ میں وچ بولنا نہیں چاہندا، نقل ماردیاں ماردیاں بندہ اگلی گل سمجھ جاؤ جی۔ سر، مجھے بتائیے گا سر، لاسٹ ایک میں پوچھوں گا آپ سے بات۔ جی۔ جو آپ کی ویڈیو وائرل ہوئی ہیں آپ کی ریسنٹلی، جی، چار پانچ ویڈیو وائرل، ٹک ٹاک وائرل، بہت زیادہ وائرل ہیں۔ جی۔ سر، ذرا ہماری عوام کی جناب، آپ کو جو لائیو جناب سنا دیں ان کو۔ سانوں کٹھیاں ویکھ کے مر گئے نی، او ویکھ منافق سڑ گئے نی۔ یعنی کہ ویکھو، ایہہ جیہڑیاں گلاں نیں، جیہڑیاں چیزاں نیں، جیہڑیاں باتاں نیں، ساڈی یوتھ، ینگ جنریشن، نویں عوام، چھوٹے چھوٹے بچے، ایہہ پسند ہی ایہہ کردے نیں۔ اوہناں نوں میں بابیاں والیاں سٹوریاں ایسیاں سنانا مرال جیہڑیاں کہ کوئی معنی رکھدیاں نیں، جنہاں دا کوئی مطلب ہے، کوئی معنی ہے، کوئی گل دے وچ کوئی اچھا سبق نکلنا۔ اکثر ینگ جنریشن اس طرح دیاں سنجیدہ باتاں نوں سننا ہی پسند نہیں کردی۔ جڈی وڈی کوئی کھچ مارو گے، اوڈی جلدی فیمس ہووو گے۔ سر، ایک وہ تو ہور ہو جائے آپ کے۔ کیہڑی؟ وہ تو بہت پیارے نے۔ ویکھو جی، دراصل گلاں ایہہ نیں کہ جدوں تسی اچھا کنٹینٹ لے کے آؤ گے، جدوں اپنا ذاتی کنٹینٹ لے کے آؤ گے، تہانوں تھوڑا ٹائم لگے گا، وقت لگے گا اگے جاندیاں، فیمس ہوندیاں، لیکن ایہہ وے کہ تہانوں خوشی ہوئے گی کہ میں کسے نوں کاپی نہیں کیتا، ویری گڈ۔ میں کسے دی نقل نہیں کیتی۔ Very good. تسی بہتر ایہہ وے کہ آہستہ آہستہ چلو، لیکن اپنے ناں توں پچھانے جاؤ۔ بالکل سر۔ کاپی ماسٹر نہیں بنو۔ Thank you sir, بہت ٹائم دیا آپ نے ہمیں۔ اللہ خوش ہماری آڈینس مطلب آپ کو دیکھ رہی ہے، بہت ٹائم دیا، بہت محبت ہے آپ کی، شکریہ۔ جزاک اللہ۔ ناظرین، یقیناً آپ کو مزہ آیا ہوگا۔ آج ملوایا ہے آپ کو اویس گھمن سیالکوٹی، جسے دیکھ کر جناب شریک منافق دور بھاگ جاتے ہیں۔ فیصلہ آپ کریں گے کہ آپ ان کے بارے میں کیا کہتے ہیں۔